داخلہ بیٹیاں دے پاروں عطا کر دیتا ہے. اور میرے محبوب پیغمبر دیاں بھی 4 بیٹیاں سن. سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. جڑا پیار میرے نبی نے فاطمہ نال کیتا ہے اوہی پیار رقیہ نال کیتا ہے، اوہی پیار زینب نال کیتا ہے، اوہی پیار میرے پیغمبر نے ام کلثوم دے نال کیتا ہے. میرے محبوب انصاف پسند اتنے نے کہ اللہ دے پاک پیغمبر لکھی صلاۃ والسلام بدر دی جنگ دا واقعہ تسی سنیا ہوئے گا. بدر دی جنگ دا منظر میرے محبوب پیغمبر دی بیٹی میرے نبی دی لخت جگر میرے نبی دی تھی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ سخت بیمار نے، سخت بیماری دی حالت اندر نے، تے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے داماد گھر دے اندر موجود نے. اللہ دے پاک پیغمبر ادھر بدر دے مار کے دیاں تیاریاں پہ کر دے نے، ادھر میرے محبوب پیغمبر دی بیٹی گھر دے اندر بیمار ہے. آپ فرماندے نے عثمان ویکھ لے تیری بیوی بیمار ہے نا، انج کر تو گھرے رہ جا، تو نہ ساڈے نال جا جنگ دے اندر، تو ساڈے نال نہ جا. اللہ دے رسول مینوں اجر کتھوں ملے گا، مینوں ثواب شہداء دا کتھوں ملے گا، مینوں اجر غازیاں دا کس تو ملے گا. تے میرے پیغمبر فرماندے نے او میرے عثمان جڑا غازی تے شہید دا لڑ کے جنگ دے اندر اجر و ثواب ملے گا، تو اپنی بیوی نال گھر دے اندر انصاف کر، او دے بیماری دے لمحات دے اندر او دا ساتھ دے. اللہ پاک اوہی ثواب تینوں گھریں بیٹھے آئی عطا کر دے گا جڑا ثواب شہید نے ایک جنگ اندر ملدا ہے. میرے نبی دی بیٹی ادھر راواں تک رہیے اپنے باپ دیاں نال بیماری دی حالت دے اندر سیدہ رقیہ اللہ خیراں ہون میرے ابو جان دیاں، اللہ فتح دے دے میرے ابو نو، اللہ بدر دے مار کے اندر میرے ابو جان نو تے میرے نبی دے صحابہ نو فتح عطا کر دے. ادھروں بیمار بیٹی دے ہاتھ اٹھے نے، ادھروں اللہ پاک نے عرشاں تے اعلان کر دیتا ہے اے میرے سونے محبوبہ اج بدر دے دن میں تانوں اسلام دی عظیم فتح عطا کر دیتی ہے. ادھر میرے پیغمبر دی بیٹی بیٹی رقیہ اب بار بار اپنے خامد نو کہندی ہے اب ویکھو نا عثمان جی مدینے دے رستے تے باہر نکل جاؤ تے ویکھو میرے ابو جان محمد دیاں کو خبراں آئیاں نے کہ نہیں آئیاں صلی اللہ علیہ وسلم. پتا کرو میرے ابو جان تے میرے ابو جان دے صحابہ دا کی بنے آئے. اللہ دے محبوب پیغمبر دا صحابی تے داماد بار بار دیکھدا ہے بار بار، حتیٰ کہ میرے نبی دی بیٹی رقیہ رضی اللہ تعالیٰ عنہا اپنے باپ دیاں راواں تک دی فوت ہو گئی ہے. ادھر جناب سیدنا عثمان غنی جن بقی قبرستان دے اندر بی بی رقیہ دی قبر پہ کھود دے دے. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بھی نال نے. ادھر میرے نبی دا بیٹی دا جنازہ جناب قبرستان پہنچیا ہے، بیٹی نو دفن کر لیا تے ادھر مدینے دیاں فضاواں اندر نعرہ تکبیر بلند ہو گیا ہے. اللہ دے پیغمبر نو اج بدر دی عظیم فتح اللہ نے عطا کر دیتی ہے. اج ساریاں بیبیاں بندے سارے مرد و زن بوڑھے نوجوان اللہ دے پاک پیغمبر دے استقبال واسطے مدینے دے جناب رستے تے کھڑے نے. اللہ دے پاک پیغمبر دیاں نظراں ڈھونڈ رہیاں نے، تلاش کر رہیاں نے. آپ فرماندے نے نہ تے میرا عثمان ہی نظر آندا ہے تے نہ میری دھی فاطمہ نظر آندی ہے، نہ میری بیٹی ام کلثوم ہے تے نہ ہی میری بیٹی رقیہ ہے. وہ سارے ہی آئے جے میریاں دھیاں کیوں نہیں آئیاں، سارے آئے جے میرا داماد عثمان کیوں نہیں آیا. سونے محبوبہ جنہاں نو تہاڈیاں نظراں تلاش کر دیاں نے اللہ دے پاک پیغمبر جی تہاڈی دھی رقیہ تہاڈا نام لیندیاں اللہ پاک نو پیاری ہو گئی ہے. تہاڈی بیٹی رقیہ دنیا چھوڑ کے چلی گئی ہے، رقیہ فوت ہو گئی ہے. تہاڈا نام لیندیاں اللہ دے پاک پیغمبر روندیاں جناب مسجد نبی دے نالوں گزرے بقی قبرستان اندر گئے. ویکھیا کی ہے حضرت عثمان اپنی بیوی دی قبر دی مٹی پہ سیدھے کر دینے. جناب سید
سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہا خیادار عثمان ہے. عثمان نبی پاک نو ویکھ کے اپنی جناب بیوی دی کفن دفن دی اس گھڑی تو فارغ ہو کے جناب عثمان نے میرے پیغمبر نو جفا پا لیا ہے. جناب عثمان میرے پیغمبر نے اسلام دے سینے نہ لگ گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ. تو عثمان روئی جا رہے ہیں اوے سونیا جس گھر دے اندروں جدی بیوی چلی جائے جدی غمخار چلی جائے جدی دکھ ونڈن والی او دے سفر دا ساتھی چلا جائے دسو اس گھر دے اندر ویرانہ نہیں پہ جاندا دسو اس گھر دے اندر غماں دے پہاڑ نہیں ٹوٹ پیندے. اے بی بی عام بی بی نہیں میرے پیغمبر دی بیٹی ہے تے فاطمہ دی بہنہ میں تے عثمان دی بیوی ہے. میرے نبی علیہ السلام نے فرمایا صفا سیدھیاں کرو. میرے نبی نے اپنی بیٹی دے جناب قبر دے اتے جنازہ پڑھایا ہے. جناب عثمان روئی جا رہے نے روئی جا رہے نے. سونے محبوبہ اگے میں مدینے وچوں گزردا سا لوگ کہندے سن ویکھو عثمان نبی دا دماد جا رہا ہے عثمان نبی دا دماد جا رہا ہے. ہن سونے محبوبہ آج جملہ ختم ہو گیا ہے. ہن مینوں کوئی بھی نہیں کہے گا عثمان نبی دا دماد جا رہا ہے. میرے نبی علیہ السلام نے عثمان دے کندھے تے ہاتھ ماریا فرمایا عثمان موت تے زندگی اللہ پاک دا اختیار ہے لیکن جا عثمان عثمان تو مینوں اتنا پیارا لگنا میں اتنا اچھا لگنا میں اتنا پیارا کردار دا لگنا میں. حضرت عثمان نو آپ فرماتے نے عثمان کی ہویا جے میری بیٹی رقیہ فوت ہو گئی ہے تے میں تینوں اپنی بیٹی ام کلثوم دا نکاح دے دینا. عثمان تو مینوں پیارا ہی بڑا لگنا میں عثمان تو مینوں اچھا ہی بڑا لگنا میں. ایک دن میرے محبوب علیہ السلام گھر دے اندر موجود نے. حضرت ابو بکر عمر آئے. میرے نبی علیہ السلام نے پنڈلی تو چادر پرانی کی پنڈلی دے اوپر تھوڑی جی چادر سر کی ہے تے اللہ دے پیغمبروں جی بیٹھے رہے. جدوں عثمان آیا ہے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فٹافٹ پنڈلی دے اوپر چادر کر لئی ہے. حضرت اما عائشہ عرضاں کر دیاں نے سونیا محبوبہ ایک ہی منظر ہے. ابو بکر عمر آئے نے تسی اسے حالت دے اندر ہی بیٹھے رہے ہو تشریف فرماؤ تے میرے پیغمبر دا عثمان سونیا تہاڈا لاڈا شرم و حیا والا ہے تسی فٹافٹ اٹھ کے سیدھے ہو گئے ہو. آپ فرماندے نے عائشہ عثمان نے پنڈلی تو پیچھے میری چادر نو دیکھیا ہوندا تے جدوں اس حالت اندر آندا کہ میری پنڈلی تو تھوڑی کو چادر سر کی ہے تے عثمان نے اندر نہیں سی آنا. عثمان اینا حیادار ہے عثمان نے اندر نہیں سی آنا. عثمان دیاں شرماں تے غیرتاں میں بھی جاننا وا. میرے پیغمبر کرنی رب دی ایسی ہوئی ہے اور رقیہ تو بعد بی بی ام کلثوم دا نکاح میرے پیغمبر نے اپنی تھی دا عثمان نال کر دیتا ہے. کچھ لمحے تے وقت گزرے ہیں کچھ سال گزرے نے تے کہ بی بی ام کلثوم بھی دنیا تو چلی گئی ہے. اللہ دے پاک پیغمبر دا عثمان ٹوٹیا ٹوٹیا مدینے دے بازاراں وچ پھردا ہے. اللہ دے پاک پیغمبر دا عثمان اداس اداس مدینے دے بازاراں اندر پھردا ہے تے ایک دن نہ ٹکر گیا عثمان رضی اللہ تعالی عنہ. آپ فرماندے نے عثمان کدھر ٹرے آئے کدھر ٹرے آئے. اللہ دے نبی جی جدا گھر ویلا ہو جائے انہوں پوچھ دے کون پوچھے کدھر ٹرے آئے. سونے محبوبہ گھر جانا وا مینوں رقیہ دیاں یاداں آندیاں نے گھر جانا مینوں ام کلثوم دی یاد آندی ہے. سونے میریاں بیویاں دنیا تو چلیاں گئیاں نے دسو عثمان پھر باہر نہ جاوے تے کدھر جائے. میرے نبی بھی رون لگ پینے. آخر میرے نبی دیاں بھی بیٹیاں نے میرے پیغمبر بھی اپنیاں بیٹیاں دے غم دے اندر رون لگ پینے. اللہ دے نبی دے عثمان چل دے چل دے مسجد اندر آ گئے. آپ علیہ السلام منبر تے بہ گئے. صحابہ اکرام بھی بیٹھے نے. آپ فرماندے نے اوے سنو لوگو سنو اے عثمان میرا اتنا
اتنا پیارا ہے. میں اپنی بیٹی پہ نکاح ام کلثوم دا کیتا ہے, وہ فوت ہو گئی ہے. پہلا رقیہ دا کیتا تے وہ بھی فوت ہو گئی ہے. عثمان پیارے میری تے ہن بیٹی کوئی نہیں, میری تے ہن تھی کوئی نہیں. عثمان دس میں فاطمہ دا نکاح تے علی دے نال کر چکے آواں. عثمان پیارے اور لوگو تسی بھی سن لو, مینوں عثمان اتنا پیارا لگدا ہے, عثمان دا کردار اتنا پیارا ہے. میرے عثمان والوں میریاں بیٹیاں نو آج تک تکلیف نہیں آئی سی. سونے عثمان اگر محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں تے یکے بعد دیگرے, عثمان میں تیرے نکان دردیندا جاندا. پہلی فوت ہوئی ہے, دوسری ہوئی ہے, ہن تیسری میری بیٹی ہوندی او بھی فوت ہو جاندی, میں چوتھی دا نکاح تیرے نال کر دینا سی. او اگر چوتھی بھی فوت ہو جاندی میں تیرے نال پانچویں دا نکاح کر دینا سی. او پنجویں بھی فوت ہو جاندی میں تیرے نال چھویں دا نکاح کر دینا سی. اسی طرح یکے بعد دیگرے 40 دھیاں میریاں فوت ہوندیاں جاندیاں, میں تیرے نکاح اندر دیندا جاندا. عثمان میں تیری عظمت نو سلام کراں, اے میرے نبی دا عثمان ہے اور میرے پیغمبر نے اپنی بیٹیاں اندر اس قدر انصاف کیتا ہے. اب دیکھو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد